رک نا توں گوری ذرا چھیتی چھیتی چل، لک نوں ہلونا دے کے کھا کے ول چھل، دل اپنے دیوانیاں دا کھار، نی مکھڑے تے وال سٹ کے، نی مکھڑے تے وال۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی بڑی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور اپنے دور دی ہٹ فلم سی، اس فلم دا نام ہے یارانہ۔ 17 مارچ 1999 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم یارانہ۔ اس فلم نوں سوشل موضوع تے بنایا گیا۔ اس وقت جس طرح دیاں فلماں چل رہیاں سن، لڑائی، مار کٹائی، انتقام، قتل، اس طرح دا اس دا موضوع ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، نادرہ، غلام محی الدین، جہانزیب، نیلی، لاڈلا، طارق شاہ، منور سعید، اقبال درانی، الطاف خان، ظاہر شاہ تے جمیل فخری۔ ہدایت یونس ملک، فلم ساز یونس ملک۔ اس فلم نوں لکھیا ہے ناصر ادیب نے تے ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے۔ ایہدے گلوکار ہن نور جہان، مسعود رانا تے ناہید اختر۔ اس فلم دے جیہڑے دو گانے بڑے ہی مشہور ہوئے، رک نہ گوریے، چل ذرا چھیتی چھیتی چل، مسعود رانا دی آواز وچ، کچری کواری سمجھاں روگ عشق دا لایا، ناہید اختر دی آواز وچ۔ عمر کواری سمجھاں روگ عشق دا لایا، میں جوبن دیاں چھنگاں کسدے کی تیرے ہتھ آیا، چار دن ہسنا تے۔ میں تہانوں دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اس فلم دے اندر سلطان راہی نے بڑا اچھا کم کیتا ہے۔ غلام محی الدین نے اس فلم دے اندر بڑا ہی اچھا کم کیتا ہے اور بڑا ہی اچھا گانے تے ڈانس کیتا ہے۔ اور عام روٹین دی فلم ہے، جس طرح اس دور وچ فلماں بندیاں سن قتل و غارت دیاں۔ اور ایہہ فلم اک دفعہ فیر دسدا جاواں، یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔